امی جی، تہاڈیاں دو تن دھیاں دے میسج آئے کہ ماں جی دی اسیں گل سنن ڈئے ہوندے آں۔ ہاں جی۔ تے تسیں امی جی، ہاں جی امی جی، ہاں جی امی جی کردے رہندے آ تے سانوں گل نئیں سوار کے سنن دیندے۔ ہاں جی۔ تے ماں جی دی بعض دفعہ گل دی سمجھ نئیں آندی ہیگی تے ہاں جی، ہاں جی یا ہاں جی امی جی، ہاں جی امی جی نہ کریا کرو جی۔ اچھا۔ پت، گل ایہہ آ کہ جدوں اسیں نیانے ہوندے سی، بچے ہوندے سیگے، جی امی جی۔ ساڈا ماں باپ جیندا سیگا، نانی نانے سارے سیانے بندے سارے قائم سیگے۔ جی امی جی۔ تے پت ساریاں نے کہانیاں سناؤنیاں، باتاں سناؤنیاں۔ جی امی جی۔ ساریاں نے اکٹھے ہو کے سننا تے اک کسے نے نا موہرے ہو کے، جیہڑا سمجھ آلا ہووے، اوہنوں موہرے کھڑا کر لینا، بٹھا لینا۔ جی امی جی۔ سیانے نے گل کرنی، جی۔ تے جوان نے اگھارا دینا۔ جی، ایہنوں اگھارا کہندے آ جی۔ ہاں، ایہنوں اگھارا کہندے۔ جس ویلے اگھارے آلے نے صحیح ٹائم تے اگھارا دینا نا، جی امی جی۔ تے پت اوہنے اگے نالوں وی زیادہ سوہنی تے سوہنی گل سناؤنی۔ جی امی جی۔ نالے امی جی، میں اک ہور گل دس دیواں۔ ہاں جی۔ اصل چ نا میرے بھین بھراوو، ماں جی نوں نا تھوڑا جیہا پریشان ہو جاندے کہ پتا نئیں میں گل صحیح کردی آں یا نئیں کردی۔ اوہ اگھارے دے نال ماں جی نوں ایہہ تسلی ہو جاندی اے میری گل صحیح آ۔ ہاں جی، ہاں جی۔ باقی تہاڈی وی گل صحیح آ کہ نئیں وچ میں ڈسٹرب مینوں کرنا چاہیدا، پر اوہناں امی جی دی حوصلہ افزائی ہو جاندی آ۔ ہاں جی۔ تے دوسری گل، اک سیانا بندہ گل کردا رہوے تے اوہ آپاں چپ کر کے، اوہنوں پتا ای نئیں کہ گل میری کوئی سندا یا نئیں سندا۔ تے دوسری گل، ماں جی نوں دکھدا وی کوئی نئیں ہیگا تے امی جی نوں فیر پتا نئیں لگدا کہ میری گل سندے آ یا نئیں سندے۔ باقی تہاڈی گل دی وی رسپیکٹ آ، تہاڈی وی رسپیکٹ آ، تہاڈیاں محبتاں۔ تسیں مینوں اک صحیح مشورہ دتا تے باقی ایہہ مجبوری آ۔ باقی سارے میسج کریو کہ اگھارا دینا چاہیدا یا نئیں دینا چاہیدا، فیر جداں تسیں کہو گے اوداں کر لواں گے۔ ٹھیک اے نا امی جی؟ ہاں جی بیٹے، ایہہ بیٹے میں اک واری فیر اپنیاں دھیاں نوں دساں۔ جی امی جی۔ کہ میریو بچیو، میریو بچیو، میری نظر نئیں ہیگی۔ جی امی جی۔ میرا پت جلے نا اگھارا دیندا یا کوئی وی گل دا اگھارا دے دیوے، تے انسان اپنے آپ نوں ایہہ کہندا کہ میں اچھی گل کیتی آ۔ جی امی جی۔ تے اگھارا سن کے دل بدھ جاندا آ۔ بدھ جاندا جی۔ ہاں، جیہدی گل دا اگھارا ای نئیں کسے نے وی دینا۔ جی امی جی۔ تے اوہ انسان اکھاں تے نبینا۔ جی امی۔ اوہنے کہنا میں پاگلاں طرح بولی جانا، مینوں تاں کوئی اگھارا ای نئیں دیندا۔ جی امی جی، بالکل جی۔ ہاں، اگھارے نال بندے نوں گل پھر جاندی آ۔ جی بالکل، باقی تسیں سارے میسج کر کے دسیو، جے کہو گے تاں آپاں اگھارا دے دیا کراں گے، جے کہو گے تاں آپاں نئیں دیواں گے۔ باقی دعاواں چ یاد رکھیو، بہت بہت شکریہ، اللہ حافظ۔